الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا قديرا حيا قيوما سميعا بصيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا ونشهد أن سيدنا ومولانا محمدا الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا
ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم جنت وچ رب دا بلال آیا ہے بڑا سونا تے باکمال آیا ہے جنت وچ رب دا بلال آیا ہے بڑا سونا تے باکمال آیا ہے مارا کھاندا نہ گھبراندا مارا کھاندا نہ گھبراندا آغد آغد دے او نار لامدا استقامت دا او پہاڑ آئے بڑا سونا دے باکمال آیا کعبے تے چڑھ کے آسان پڑھدا ہے کعبے تے چڑھ کے پڑھدا آسان سارے صحابہ جو وکھری شان تکو اج بھی سائیں دے او نال آئے بڑا سونا باکمال آیا صدیق نے جس نو آزاد کرایا عمر نے جس نو سید بلایا صدیق نے جس نو آزاد کرایا عمر نے جس نو سید بلایا ہے غلام تے بن کے سردار آیا بڑا سونا باکمال آیا رنگ تے روپ نہیں رب ویندا رنگ تے روپ نو رب نہیں ویندا ایمان تے تقوی پسند فرمیندا او ایمان دا حسن و جمال آئے بڑا سونا باکمال آیا جنت وچ رب دا بلال آیا بڑا سونا تے باکمال آیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی بہتائی اکتائی اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام آقا انعامدار تاجدار مدینہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگت پیر بدر منیر رب دے حبیب دساں اور میرے پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وسلم دے ہو عزیز دوستو بھائیو بزرگو اور قابل احترام عزت لائق پردہ نشین اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین کا بہت بڑا احسان ہے کہ
اس مالک نے اس بے گزرے دور اندر اصل اپنے پاک اور مقدس کا اندر جمع ہو کے خطبہ جماعت مبارک اندر بیٹھ کے قرآن و حدیث کی گفتگو سنام دی توفیق عطا فرمائی. جتنے دوست احباب بزرگ بھائی آئے ہو اللہ پاک سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. دوسرا حضرات کے سامنے قرآن مجید کی جس آیت کریمہ نو تلاوت کیتے اس کے اندر اللہ پاک نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا ہے کہ جنہاں آکھیا ساڈا رب اللہ کہن دے بعد پھر استقامت پکے رہے دکھ آئے جانے دیاں پتر چھڑنے پہ چھڑ دیتے ماں باپ قربان کرنا پیا کر دیتا رشتہ دار چھڑنے پہ زمینہ جائیدادہ کاروبار علاقہ چھڑنا پیا چھڑ دیتا لیکن کائنات دے رب نہ دوبارہ بے وفائیاں کیتیاں نبیوں دے امام نال بے وفائیاں کیتیاں تے اسی بھی کرنیاں. اللہ تیرے میرے نبی پاک نال پکا سچا پیار کرنے والا بنائے. نبی دا ہر صحابی شان والا ہے ہر صحابی مقام والا ہے. میرے محبوب فرماتے ہیں میرا عام جہاں صحابی ہوئے نا ایک مٹھ جوما دی اللہ دے راہ در خرچ کر دے تے میرا امتی احد پہاڑ جنہ سونا اللہ دے راہ در خرچ کرے نا احد پہاڑ ایک پاسے ایک مٹھ جوما دا مقابلہ احد پہاڑ جنہ سونا بھی مقابلہ کر سکتا. اے نبی دا آپ دے کا ادنا جیسا بھی ہے. میں نبی پاک دے صحابہ کرام دے اندروں ایک پھول دا تذکرہ خیر کرنا چاہتا جنہ دا نامی اسم گرامی سیدنا بلال حبشی کو رضی اللہ تعالی عنہ. جناب بلال جانتے ہو نا کون بلال ہے؟ کالا رنگ ہے بلال دا بڑے بڑے ہاتھ بڑے بڑے پیر حضرت بلال دے موٹے موٹے ہون. جناب بلال منڈیاں کے اندر دیکھدیاں مکھاندیاں آپ پہنچے کدھر اوقات دی منڈی اندر ادھر مکہ مکرمہ دے بڑے بڑے وپاری بڑے بڑے تاجر ایک غلام بیچن واسطے کوئی غلام لین واسطے انہاں غلاماں کے اندر آئے جناب بلال حبشی بھی ادھر امیہ آتا ہے کہ میں ایک غلام لے کے آنا جڑا غلام ہوئے بھی سستا لیا کہ میں کہاں دے کوئی اور کام کروانا ہے میری بکریاں چارے گا یا میرا آٹا پیسے گا چکی چلایا کرے گا. ایک امیہ سارا دن اوقات دی منڈی اندر چکر لگا لگا کے کھپ گیا تھک گیا ہار گیا کسے غلام دا سودا نہ بنیا. ان منڈی دی نکر اندر نظرہ ماریاں نا ایک کالے دے رنگ دا غلام کھڑا ہے آئے جناب بلال دے کول میرے بلال دا سودا کیتا لے کے مکہ مکرمہ کے اندر آگے آکھیا بلال اے بکریاں نے انہاں نوں چرانا تو چرانا ہے. بلال اے آٹے والی چکی ہے پتھر دی انہوں چلانا ہے تو چلانا ہے. میرے بلال دے ذمہ سارے کام لگا دیتے. توجہ کرنا غور کرنا میری دلی دعا ہے جو میں بیان کرا اللہ میں حق اور سچ بیان کروں گی توفیق عطا فرمائے. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت دعویٰ کرنے والے دیوانیاں پرانیاں توجہ کرنا. مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر انہاں دنیا کے اندر بسنے والے لوگوں کو اعلان فرما دیو یا اللہ سونیا کا اعلان اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جنہ آخیا ساڈا رب اللہ ان اودے تے پکے ہو گئے ڈٹ گئے بڑے بڑے کام آئے پر برداشت کر لینے بڑے بڑے دکھ آئے برداشت کر لینے دیاں پتر قربان کرنے میرے کر دیتے نے مگر نہ اللہ نال بے وفائیاں کیتیاں نے نہ اللہ دے سونے نبی نال بے وفائیاں کیتیاں نے. ادھر جناب بلال حبشی امیہ دیا سارا دن بکریاں چاریا کر دے ادھر شاماں پہ جاندیاں واپس گھر دے اندر آندے نے ادھر بکریاں باڑے اندر ڈک دیندے نے یہ امیہ دی جڑی پتھر والی چنگی چلان لگ پیندے نے. ایک دن انج ہویا جناب بلال بکریاں چاردیاں بخار آ گیا طبیعت خراب ہو گئی ہے یارو جان دیو نا دروازہ ٹیسیاں دے یا باسیا طبیعت خراب ہو لگیا کیڑا وقت لگ جاوے ادھر جناب بلال نو بخار آ گئی ہے جناب بلال بکریاں لے کے تھوڑا دیا جلدی گھر اندر آ گئے نے آگے بستر تے لیٹ گئے نے ادھر امیہ آیا آگے آکھیا بلال آرام کیوں کردا پیا بلال میں تیرے پیسے بھر کے لے کے آیا وا نال
اٹھ کے آٹے والی چکی چلا دے. جناب بلال کہنے لگے امیہ اج میری طبیعت ٹھیک نہیں ہے, میں بخار بڑا تنگ کر رہا ہے, اس وجہ تو آ کے آرام پیا کرنا. امیہ نے زوردار تماچا ماریا میرے بلال دے. آخیا بلال چل اٹھ کے چکی چلا دے. جناب بلال آٹے والی چکی چلائی جاندے نے, یہ پتھر دی چکی چلائی جاندے نے, تے میرے کمری والی سرکار دا گزر ہو گیا ہے. میرے نبی دیاں نظراں پہ گئیاں جناب بلال دے. آقا فرماندے نے کئی حالو کا یا بلال, اے بلال تیرا کی حال. میرے نبی بلال دے قریب آئے نا, ان ہاتھ نال ہاتھ ملایا, تے میرے نبی فرماندے نے بلال یار تینوں تے بخار بڑا تیز ہے, جا کے آرام کر لے. بلال بخار آ جاوے آرام کرنا چاہیے. بلال تو چنگی چلاتا پیا میں, بلال دی اکھاں برس گئیاں نے. آندے نے سونیا میں کی دساں تانوں, میں آیا تے آرام لین واسطے سا, مگر سونیا امیہ بڑا تنگ کر دے. آقا جی امیہ بڑا دکھی کردا وے. امیہ نے میرے تماچا ماری ہے. تے کملی والی سرکار میرے نبی فرماندے نے بلال یار امیہ نوں تے کام چاہیے نا, کام چاہیے جا جا کے آرام کر لے. تے سونیا کام کون کرے گا؟ میرے نبی فرماتے نے بلال جا کے بستر سے دور لیٹ جا, تیرے حصے دا کام میں محمد کرنا وا صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا فرماتے نے بلال یار جا کے آرام تو کر لے, تیرے حصے دا کام میں کر دینا وا. آپ پرانے بزرگ بیٹھے نہ جان دے ہونا, یہ جڑیاں پتھر دیاں چکیاں سن چلانیاں کدوں سوکھیاں ہوندیاں سن. ادھر میرے محبوب نبی دیاں کھلا دیاں پتیاں نالوں نرم تلیاں نے, میرے نبی چکی چلائی جاندے نے. ادھر شاماں پہ گئیاں, امیہ آیا اپنے گھر دے اندر. امیہ اندر بلال آرام بھی کردا پیا میں, اگے نالوں آٹا بھی زیادہ پیسیا میں. بلال آٹے ادھروں خوشبوواں کھادیاں آ رہیاں نے. بلال دے لنگراں دے کھون کے امیہ تو جاندا نہیں ہے اج دے نبیاں دے سلطان آئے سن, آج دے نبیاں دے امام پھیرا پا گئے نے. آج میرا پیر ہے جے میرا پیغمبر, میرا نبی جتھوں جتھوں لنگ جاتا خدا دی قسم محلہ میں کہا جاتا سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم. ادھر وقت گزرتیاں تھوڑے جے دن گزرے نا, میرے نبی نے ابو بکر صدیق کو نال لیا کھو رضی اللہ حضرت ابو بکر صدیق کو نال لے لیا. میرے نبی چل دیا ان مکہ مکرمہ دے نکر دے نکلے نا, میرے نبی دیاں نظراں پہ گئیاں پہاڑ تے کوئی بکریاں پیا چراندے. آقا فرماتے نے ابو بکر یار ذرا نوٹ کر بکریاں کون چا رہا وے, مینوں پیاس بھی لگی ہے تے بھوک بھی لگی ہے, آپا اے دے کولوں دودھ لے کے پی لینے آ. ابو بکر آندے نے سونیا اے تے امیہ دا غلام بلال ہے. میرے نبی آئے بلال دے کول, آقا فرماتے نے بلال یار اج کر دودھ دو کے پیا دے. بلال کہتے نے سونیا تسی تے جان دے جے اے بکریاں میں بلال دیاں نہیں نے, اے تے امیہ دیاں بکریاں نے. آقا جی جے میں ایویں دودھ چولیا کتے اے نہ ہوے ادھر شاماں پہ جاون میں گھر اندر جاواں تے امیہ میرے تے ظلم کرن لگ پوے. آقا جی میں بکری دا دودھ نہیں چو سکدا. میرے نبی فرماتے نے بلال یار اے کرنا کوئی ایسی بکری لے کے آنا جیڑی بکری میرے کئی بچہ نہ چڑیا ہوئے. بلال کہتے نے سونےو ایسی بکری نو کی کرنا چاہتے ہیں. ادھر میرے نبی دے کول بکری آ گئی ہے, میرے نبی نے رحمتاں والے اپنا ہاتھ بکری دی کھڑ دے رکھیا نا, اللہ نے دودھ دا انتظام کر دیتا ہے. میرے نبی فرماتے نے بلال یار تیرے کول کوئی برتن دے ہوئے گا نا, بلال کوئی پیالہ دے ہوئے گا نا. بلال نے جو چھوڑے اندر کو پیالہ نکالیا ہے, نکال کے
میرے نبی نو پیش کر دیتا ہے، میرے نبی نال دودھ چوئی جاندے نے۔ ادھر بلال کدی نبی دے ہتھاں والے تکدا وے، کدی وسوہا دا چہرہ پیا تکدا وے۔ تے جناب بلال کہندے نے جدوں برتن اندر دودھ آ رہا سی، ادھر میرے دل اندر ایمان آ رہا سی۔ برتن اندر دودھ آ رہا سی تے بلال دے دل اندر ایمان آ رہا سی۔ جناب بلال فرماندے نے، میرے نبی فرماندے نے بلال ہے دودھ پی۔ بلال نے دودھ والا پیالہ پکڑیا، سونےو پہلے تسی پیو۔ میرے نبی فرماندے نے بلال پہلے تو پی۔ تے بلال نے دودھ پیندا ہے نالے روئی جا رہی ہے۔ آقا فرماندے نے بلال کی وجہ کیوں رو رہے ہیں؟ سونیا میں اس وجہ تو رو رہا جتھے میں بہنا کوئی بہنا گوارا نہیں کرتا، جنہ برتن اندر کھانا کھانا کوئی برتن اٹھانا گوارا نہیں کرتا۔ سونیا میرے کمرے اندر کوئی آنا گوارا نہیں کرتا، تسی مینوں پہلے دودھ پلا رہے ہو، آپ بعد اندر پیو گے۔ میرے نبی فرماتے نے بلال دودھ پی۔ بلال دودھ پیتا، آقا فرماتے نے ابو بکر ہن تو پی، ہن ابو بکر پیتا، ہن میرے نبی آپ دودھ پی لگ پے۔ آقا دودھ پیتا اٹھ کے ٹرن لگے نا تے بلال کہندے نے سونےو جاندے جاندے کوئی وصیت ہی کر جاؤ، جاندے جاندے کوئی وصیت ہی کر جاؤ۔ آقا فرماتے نے بلال اللہ احد، اللہ کتنے نے؟ جنہ جنہ دا ایک رب ہے، ہاتھ جو کے بولو اللہ کتنے نے؟ بلال ایک رب ہے، اوپر نو چھڑ دے مناد عزا نو چھوڑ دے، بلال آئے کلہ دے در تے آ جا۔ تے جناب بلال میرے نبی دا کلمہ پڑھیا، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ احد احد بلال دی زبان تے اینڈ کر کے چلیا تے بلال پتے جھاڑ دے بکریاں لی، اللہ احد اللہ احد، بکریاں موڑ دے اللہ احد اللہ احد۔ ادھر گھر اندر آیا بکریاں تاڑیاں اللہ احد اللہ احد۔ اے آواز پہ گئی امیہ دے کان اندر، کے دے کان اندر؟ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنے والیاں، آمینہ دلال نال محبت عطا کرنے والیاں، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ سچ فرمایا مالک کائنات نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ فرماتے ہیں جنہ آگیا ساڈا رب اللہ، پھر اودے دے ڈٹ کے پکے ہو گئے، بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں، مگر دل اندر ڈر ہویا تے ایک کائنات رب دا ڈر پیدا ہویا وے۔ اللہ دے علاوہ کسے تو ڈردے نہیں نے، اللہ تو علاوہ کسے کو حاجت روا نہیں بنیا وے۔ ادھر جناب بلال اونچی اونچی پڑھی جاندے نے اللہ احد اللہ احد۔ او میاں دا بلال ایک ہی بیان وے، آکھیا میں تے نبی دا کلمہ پڑھ لیا۔ او میاں دا بلال تیرا خرچہ میں اٹھاوا، بلال تیریاں قیمتاں میں بھراں، لیکن کلمہ نبی دا پڑھے گلاں پھب دیا نہیں نے، بلال گلاں چک دیا نہیں نے، ان گل نبی پاک دا کلمہ چھوڑ دے۔ تے بلال کہنے لگے او بھیا ہن تے جان جا سکدی ہے مگر نبی دا کلمہ نہیں جا سکدا، ہن تے جان جا سکدی ہے مگر نبیاں دے امام نال بے وفائیاں نہیں ہو سکدیاں نے۔ او بھیا دا بلال اے نبی دا کلمہ نہیں چھوڑے گا تے پھر کل تک تپدی رضا دے لے کر تیار ہو جاؤ۔ ادھر رات گزر گئی ہے تے حضرت بلال آگے آکھے او بھیا مینوں تے جان دینا گوارا وے لیکن نبی نال بے وفائیاں کرنیاں گوارا نہیں نے۔ اوے دروجہ ٹیسیاں تے عباسیہ پیار ہووے تے انج دا ہووے، محبت ہووے تے انج دی ہووے، آکھے جان تے جا سکدی ہے مگر نبی دا کلمہ نہیں جا سکدا وے۔ ادھر جناب امیہ نے میرے بلال نوں تپدی رضا تے لکھا دیتا وے۔ تے بلال آندا ہے اللہ احد اللہ احد۔ او میاں دا بلال مینوں پتہ نہیں ہے رب ایک رب نہیں ہے، 360 رب دا بیت اللہ دے اندر بیٹھ ایک رب نوں کیوں پکاردا پیا وے؟ بلال نے آکھیا میرا تے ایک اللہ وے۔ او 53 ٹیسیاں دے عباسیاں پتہ ہے نا، اے بلال نے اوکھیاں ہو کے رب دی رضا تے لیٹی آکھیا میرا رب اللہ وے۔ اج تینوں مینوں تھوڑی جی مشکل آوے، اسی بھج پینے قبراں تے درباراں تے جناب رو پیراں والے دوڑ کے جانے ہو کہ مینوں فلاں پریشانی آ گئیاں، مینوں فلاں کام آ گیا وے، مینوں فلاں دکھ آ گیا وے، بابا جی میرا کاروبار
بھی چلتا ہوئے خدا دی قسم ہے اے کاروبار چلان والا بھی میرا اللہ ہوئے اسمیشن لے کے آن والا بھی میرا اللہ ہوئے نہ کہرا تے درد نہ جایا کر ادھر ویک میرا بلال آگے اپنی ریتا تے لٹ نہ گوارا ہوئے مگر اللہ تے اللہ تے رسول نہ بے وفانیاں گوارا نہیں ہے ادھر جلو اپنی ریتا تے لینا اللہ احد احد کری جاتے ہیں ادھر جناب بلال واسطے امیہ نے دیا پوچھال نے ادھر گھنڈے کٹھے کر لینے آکے ادھر پیران سنگل پاگے مکہ دیا گلیاں در کسی دیا جاوے ادھر میرے بلال نو مکہ دیا گلیاں در کسی دیا جا رہے ہوئے توجہ کرنا غور کرنا ادھر ابو بکر صدیق آگے نے آکے سونیا اے بلال نے ظلم بڑا کری جا رہے ہیں میرے نبی فرماتے ہیں ابو بکر جا بلال نو کہہ دینا کلمہ تھوڑا دیا ہوڑی پڑھیا کرے اسلام کو لجے تائی طاقتہ موجود نہیں ہے اسلام کو لجے تائی چھڑتا موجود نہیں ہے جناب ابو بکر صدیق آگے آکھیا بلال میں نبیات امام دا پیغام لگے آیا ہوں نبیات امام دا سریڑا لگے آیا ہوں جناب بلال کے دینے ابو بکر نبی پاک نو میرا پیغام دے دینا کہ بلال کہتا ہے میں جنی اچھی اچھی رب رب کرنا ہوں میں بلال دے دینوں اتنا سکون ملتا ہے جنی اچھی رب رب کرنا دینوں نہیں آج میری ملت دے نوجوان دے دلوں نو سکون ملتا ہے بابا جی گانے سن کے آج دے نوجوانوں نو سکون ملتا ہے شراب پی کے جھوٹ مار کے غلط جگہ کے جا کے سکون ملتا ہے یار یہ جیشیاں فاشیاں کیوں کرنا ہے باجی پریشان رہنے دل والونے اپنا اوے خدا دی قسم دل والونا چاہنا ہے رب دا قرآن پڑھ میرے رب دے سامنے سجدے پہ جا اینج دل والا جی میں بلال اپنا دل ولایا کیا صدیق سونے نبی نو جا کے کہہ دے میں بلال جنہ اچھی اچھی رب رب کرنا میرے دل نو اونا ہی سکون آ جاتا ہے اللہ تینے میں جناب بلال دیاں گلہ سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرت صدیق اکبر واپس آئے اگلا دن آیا آکھیا بلال ہن تے نبی دا کلمہ چھڑ دے آکھیا امیہ بلال دی جان جا سکتی ہے لیکن دل جو نبی دا پیار امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنے والیاں آمینہ دلال نال محبت عطا کرنے والیاں دیوانیاں پروانیاں توجہ کرنا سچ فرمایا مالک کائنات نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون جناب بلال حبشی نو اگلا دن آیا وے ادھر امیہ نے تپ دیاں گالیاں دا بستر بچھا دیتا وے آکھیا بلال یا نبی دا کلمہ چھڑ دے یا اینا انگاریاں تے لٹن واسطے تیار ہو جا ادھر میرا بلال تیار ہو گیا انگاریاں تے لٹن واسطے آکھیا امیہ ان جان جا سکتی ہے مگر نبی دا پیار نہیں جا سکتا وے ادھر آئے نا انگاریاں تے کول جناب بلال انگاریاں تے لٹن لگے نا وہ 53 ٹیسیاں دیا باسیا ادھر ہاتھ تے ایک انگارا رکھنا بڑا اوکھا ہوتا جے ادھر میرے بلال نے اپنا سارا بدنی انگاریاں تے لٹھا دیتا ہے ادھر میرے بلال نے اپنا سارا جسم انگاریاں تے لٹھا دیتا ہے جناب بلال حبشی جدو انگاریاں تے لٹھے نا تے تڑپن لگ پے ہلن لگ پے نے ایک سالم دوڑتے آیا ادھر جناب بلال حبشی دے ان سینے دے بعد بھاری پتھر رکھ دیتا ہے آکھیا تاکہ بلال ہل نہ سکے بلال اٹھ نہ سکے جناب بلال انگاریاں تے لٹھے نے ادھر جناب ابو بکر دیاں نظراں پہ گئیاں میرے نبی دے کول آ گئے عرض کردے نے سونیا بلال تے امیہ بڑا ظلم پیا کر دے میرے نبی فرماتے ہیں ابو بکر یار این کرنا میرے بلال نو آزاد کرا دے ابو بکر کون ہے بلال دا تیرے میرے علاوہ مکے دی اندر اج بلال دے بھائی موجود ہوندے امیہ دے گھر لگ جاندے اپنا ویر بلال چھڑوا لیندے اج بلال دے رشتہ دار ہوندے بلال دا حال چال پوچھن والے ہوندے ابو بکر جا بلال نو آزاد کرا دے جناب ابو بکر آ گئے آکھیا امیہ دس اپنا غلام بیچنا چاہنا ہے آکھیا بیچنا چاہنا وا اے دے وٹے دی اندر تیرے کولے کمستاد نامی غلام ہے اے دا رنگ بڑا سونا ہے اے دا رنگ بڑا
چٹا وے او غلام بھی لواں گا تیرے کو چاندی تے سونا بھی لواں گا جناب ابو بکر صدیق آ گئے اپنا غلام لے لیا وے درہم و دینار لے لے تے چاندی بھی لے لئیے جناب ابو بکر کو سونا نظر نہیں آیا آئے میرے نبی پاک دے کول گردے نے سونیا مینوں سونا ہی نہیں ملیا وے اپا جی سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ابو بکر جے بلال آزاد کران واسطے سونا چاہیے آ 1 کلو سونا میں خدیجہ دی طرفوں لے جا رضی اللہ تعالی عنہ کہ ابو بکر جے بلال نو آزاد کران واسطے سونا چاہیے 1 کلو سونا میں خدیجہ دینی رضی اللہ تعالی عنہ جناب ابو بکر صدیق جڑی چاندی اپنے گھر اندروں لے کے آئے نا راوی بیان کرتا ہے 5 کلو چاندی میرا صدیق اپنے گھر اندروں لے کے آیا پھر وہ دینار 1 کلو سونا ماں جی سیدہ خدیجہ کبریٰ نے دیتا جناب صدیق جدو لے کے آئے سارا مال میرے بلال تپ دے انگاریاں تو چکیا نا جناب بلال کھڑے ہوئے کہ جناب صدیق والے امیہ ویکھ ویکھ کے حسین آتا ہے جناب صدیق نے امیہ ہسنا کیوں پہ ہے آخیا یار ابو بکر بڑا تاجر بندہ سے دنادیا بندہ ہے لیکن ایتھے آن گیا جو بھول گیا ہے آخیا کیویں بھول گیا آخیا ابو بکر اپنا سونے رنگ دا غلام بھی دے چلا ہے سونا چاندی درہم و دینار بھی دے چلا ہے اب کالے دے رنگ دا نکما جیا غلام لے چلا ہے تے میرے صدیق فرماندے نے امیہ شام دیا بادشاہیاں اس بلال دے قدمہ دی خاک دا مقابلہ بھی کر سکدیاں وہ بھی مقابلہ نہیں کر سکدیاں تو انہوں نکمہ کہہ رہی ہے جڑا غلام تینوں دے کے چلے ہاں ادھا رنگ سونا ہے مگر دل سونا اے بلال دا رنگ تے کالا ہے مگر بلال دا دل بڑا سونا ہے رب نو رنگ سونے چاہیے نے کہ دل سونے چاہیے نے اللہ تیرے میرے اپنے دل سونے بناؤں دی توفیق عطا فرما آمین بھابیاں لے کہہ دیو یار اچھی آمین امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت عطا کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ادھر جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق نے نال لے لیا ادھر جناب بلال دے جسم دے اندر یہ جڑے کولے سن کولے جناب بلال دے بدن دے اندر داخل ہو گئے سن کہیں انگارے کہیں کولے جڑے نے جناب بلال دے جسم دی چربی دے نال پگھل کے ٹھنڈے ہو گئے نے ادھر جناب ابو بکر صدیق میرے نبی پاک کے بدلے لے کے آ رہے ہیں ادھر میرے نبی دیا نظرہ پہ گیا کہ میرا یار بلال آ رہا ہے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے نے آقا کائنات نے جناب بلال نو سینے دے نال لگایا آقا فرماتے نے بلال یار صبر کر بلال یار حوصلہ کر بلال دن بدلتے رہتے ہیں بلال ہمیشہ دن ایک جیسے نہیں رہتے ہیں یہ جناب بلال اونچی اونچی روئی جاتے ہیں میرے نبی دے سینے لگ گئے اولی اولی چپ کر گئے جناب بلال دے بدن اندروں اجے بھی پورے زمین پہ ڈگ دے پہنے توجہ کرنا غور کرنا ادھر جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے اتنیاں مارا کھادیاں نے اتنے ظلم برداشت کیتے لیکن میرے نبی پاک نال بے وفائیاں نہیں کیتیاں نے اج ویکھ رب کیویں مقام دین لگا وے اج ویکھ رب کیویں شاناں دین لگا جے ادھر میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی مکہ مکرمہ دے اندر نے میرے نبی دن بھی پریشان رہیا کر دے رات بھی غم زدہ رہیا کر دے ایک دن میرے نبی دا پتر ہی دنیا تو رخصت ہو گیا وے دوجا مکے والے دکھی کری جاندے نے کوئی کہتا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تو بڑی رب کرنے یہ رب تیرا بیٹی ہوتا استغفر اللہ تیرا پتر کدے بھی لے کے نہ جاتا ادھر میرے نبی بڑے پریشان رہتے ہیں رب فرماتے ہیں اے میرے پیارے جبرائیل جی اللہ جی کیا ڈر اللہ فرماتے ہیں جا جلدی جا میرے محبوب رو لے کے آ جاؤ اللہ جی کی گل ہے آگے تے وحی ہے کہ میں جاتا سا آگے تے پیغام لے کے میں جاتا سا آج اپنے نبی نو ہی کول بلا رہے رب فرماتے ہیں جبریل تینوں پتہ
پریشان ہے خدا دی قسم ہے اوے پیسیاں دیا پاسیا میں اکثر کہا کرنا وا جڑے یار چنگے ہون اپنے یاراں دے دکھ نہیں جے برداشت کردے جڑے یار چنگے ہون اپنے یاراں نو پریشان نہیں ویکھدے جے ادھر نبی زمین تے پریشان ہے آسمان تے رب فرماندے نے جبریل جا میرے نبی نو لے کے آ جاؤ میرے نبی کہنا اللہ کر میں کل مسکر میرے نبی جدو جنت اندر گئے نا آقا فرماتے نے جبریل یار دس نہ میرے علاوہ جنت اندر کوئی اور نہیں جا سکتا ہے سونیا ہو ہی نہیں سکتا اسے کی جرت نہیں ہمت نہیں ہے آقا جی 1 لاکھ دے 24,000 نبی بھی نہیں آ سکتے میرے نبی فرماتے نے جبریل یار دھیان کر میرے تو اگے چلن دی کسی دی آواز آ رہی ہے جناب جبریل کہتے نے سونیا یہ کوئی جنت اندر نہیں چلتا پیاز یہ تہاڈا یار بلال جڑا مارا تے مارا کھاندا نہیں ہو یہ تہاڈا یار بلال جڑا دب دے انگاریاں تے لے کے سونیا چلدا مکے دیاں گلیاں اندر یہ پیراں دی آواز رب نے جنت دا سال بنا دتا ہے سونیا تہاڈا یار بلال ہے چلدا مکے دیاں گلیاں اندر پیراں دی آواز کتھے آ رہی ہے وہ جنتیو بولو کتھے آ رہی ہے جنت اندر آ رہی میرے محبوب نبی بڑے خوش ہوئے بڑے راضی ہوئے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی واپس آئے صبح ہوئی میرے نبی دے بیلی بھی تشریف فرمان ہے بڑے بڑے جید صحابہ کرام میرے محبوب فرماندے نے بلال جی سونے آقا فرماندے نے بلال یار عمل کیڑا کرنا ہے اب پورے جمعہ دا نچوڑ تے خلاصہ دے بلال عمل کیڑا کرنا ہے سونیا عمل تے کوئی زیادہ نہیں کرتا میرے نبی فرماندے نے بلال یار کوئی عمل تے کرتا ہے تیرے پیراں دی آواز جنت اندر جناب بلال نے 2 گلاں دسیاں کنیاں گلاں سونیا پہلے نمبر تے میں جدوں وضو کرنا 2 نفل ضرور پڑھنا کنے نفل اللہ تینوں مینوں پڑھن دی توفیق عطا فرمائے سونیا وضو جدوں کرنا 2 نفل پڑھیا کرنا دوسرے نمبر تے سونیا میں جدوں بازار گلی اندر چلنا آج ہی انتظاری نال چلنا ہولی ہولی قدم رکھنا سونیا کدی غرور تکبر نال چلیا غرور نہیں کیتا کدی اے 2 گلاں تے عمل کر لو خدا دی قسم رب اے جہان وی سونا بنا دے گا اگلا جہان وی وضو جدوں بھی کرنا ہے 2 نفل پڑھیا کر تے اپنے اندروں غرور تکبر آکڑ جیڑی کڈ دے اے جیڑی میں اینو کڈ دے جیڑا بندہ میں دے اندر ہوندا ہے نا غرور تکبر کردا ہے ایویں ہی ویکھیا بٹن کھولے چوڑا ہو کے ٹریا جاندا بازار زمین بھا نہیں چکدی میں چودھری صاحبہ نمبردار پی ایم ایل اے خدا دی قسم ساری کائنات دے نمبردار چودھری میں بلال دیاں جتیاں تو قربان کر دیوا اور میرے بلال دی چال میں میرے بلال دی شان میں میرے بلال دا چلنا میں رب نو ایڈی سونی ٹوٹ لگی بلال چلدا مکے اندر پیراں دی آواز رب نے جنت اندر پہنچا دی اور رب نو عاجزی بڑی پسند ہے رب نو عاجزی بڑی پسند ہے غرور تکبر نہ کریا کر میرے محبوب فرماندے نے گل آ گئی تے کر دیاں آقا کے نام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے جڑا بندہ غرور تکبر کرتا ہے قیامت دا دن ہوئے گا او دا قاتل کیڑی جڑا چیونٹی جڑا ہوئے گا سارے لوگ انہوں مسل دے جان گے بڑے بڑے گنے گار مسل دے جان گے اللہ دنیا تے 6-7 فٹ دا قد سی اللہ فرماتے ہیں تیرا غرور تکبر ختم کرنے واسطے تینوں دسنا چاہنا کہ تکبر والی چادر ہے تے صرف گیدی ایک اللہ تعالیٰ او بھائیو غرور نہ کرے آجے تکبر نہ کرے آجے میرے بلال نے 2 عمل کیتے رابو ایڈے چنگے لگے چلدا مکے دیاں گلیاں تیرے پیراں دی آواز کتھے آ رہی ہے جنتی بولو کتھے آ رہی ہے جنت اندر آ میرے محبوب نبی جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی جناب بلال نال گلاں کری جاندے جناب بلال نال پیار بھریاں گلاں کردے میرے نبی فرماتے نے بلال یار میں بڑا خوش ہویا بڑا راضی ہویا تو چلدا مکے دیاں گلیاں اندر سے میرے پیراں دی آواز رب نے جنت اندر پہنچا دیندی ہے اے بلال جدوں بھی وضو کردا تو نفل ضرور پڑھدا اللہ تیرے مینوں وضو تو بعد تو نفل پڑھن دی توفیق عطا فرمائے امام کائنات صلی اللہ علیہ وسلم ویکھ جے بلال نے مارا کھدیاں تے رب شاناں کنیاں دیندیاں نے رب مقام کنا عطا کیتا وے ادھر جناب بلال دے بارے میرے نبی جدوں آئے میرا تو نماز فرض ہو گئی ہے تے میرے نبی فرماندے نے بیلیو دسو نا نماز کیویں پڑھنی ہے نماز واسطے لوکاں نوں کیویں جمع کرنا ہے کسی آکھیا سونیا اگ جلایا کریے میرے نبی فرماتے نے اگ کا یہودی جلاندے نے سونیا الارم بجایا کریے آقا فرماتے نے نہیں الارم نہیں بجانا اللہ کرد میرے نبی پاک انج اپنے اپنے صحابہ کرام تے نبی اپنے اپنے گھراں تے چلے گئے نے ایک دن ایسا بھی آیا نبی پاک دا ایک یار جنہاں دا نام حضرت عبداللہ بن زید رضی اللہ جناب عبداللہ بن زید رات خواب ویکھیا خواب اندر سفید داڑھی سفید لباس والا ایک بابا ہاتھ اندر بہت بڑا الارم پکڑیا کولوں دی گزریا جناب عبداللہ بن زید کہنے لگے بابا جی الارم بڑا تگڑا پڑیا جے نو بجاندے کیوں نہیں کھڑکاندے کیوں نہیں آکھے عبداللہ الارم نالو بہتر تینوں کوئی جملے نہ سنا دیاں سکھا دیاں دسو بابا جی نے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جناب عبداللہ بن زید یہ جملے سنے بیدار ہو گئے صبح ہوئی میرے نبی دے کول آئے آقا جی فجر تو پہلے سونیا خواب اندر میں اے جملے سنے نے اے جملے سکھائے گئے نے تے میرے نبی فرماندے نے میرا بلال کتھے آ ویکھی ہن مقام بلال دا کتنا ہے شان ویکھ بلال دا کتنا ہے جناب بلال آئے میرے نبی فرماندے نے عبداللہ بن زید اے جملے میرے بلال کو سکھا دے جناب بلال کو سکھائے گئے این کر کے نظراں ماریا کعبۃ اللہ دے سامنے ایک کچی دی چھت نظر آئی آقا فرماتے نے بلال ادھر تے چڑھ کے اے جملے پڑھ دے میرے بلال نے اذان پڑھی تے بلال دی اذان شروع کی تو اسی اللہ اکبر تے اینڈ کیتے ہویا لا الہ الا اللہ جناب بلال اذان پڑھی جدو اذان پڑھی نا تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیدار ہوئے دوڑ دے آ رہے نے آقا جی ایڈے جملے بلال پڑھے نے رات خواب اندر میں عمر نو بھی یہی جملے سکھائے گئے وہ ایسے شان میرے بلال دا بڑے بڑے صحابی موجود سن لیکن آقا فرماتے ہیں میرا بلال کتھے جناب بلال سید المؤذنین قیامت تک جنہیں مؤذن ہوں گے سارے دا سردار کون ہے بلال والے بولو کون ہے بلال کہ میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں قیامت کا دن ہوئے گا جنتی جنت اندر گنہگار جہنم اندر ہر بندے دا جنت اندر جان دا انداز بڑا ہے لیکن بلال دے انداز کسے دا انداز رلدا حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھتے جنتاں دے اندر چلدا کون اے ہو ربیا چلدا اے اس زمین اوپر جنتاں دے وچ شور پیا کالا رنگ دے حبشے دے رہن والا دیکھتا پیار بلال دل لاگے کلمہ چھٹ دے بلال نو کہن کافر تلیاں دے وچ پتھراں نال گل لاگے تے کلمہ نہیں چھڈنا
بلال آکھیا اے تسی دیکھ لو اپنا دل لاگے رب نے بلال دا ون چھڈیا رب نے بلال دا ون چھڈیا ہر سونے مکھڑے دے او دل لاگے ابشو آئی شان تک لے ڈولیا ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے ہو ربیا چلتا ہے او زمین اوپر جنت دے وچ شور پیا آج جڑے اگلے جملے پڑھن لگا اے کمپنی دے جملے نے توجہ کرے آج اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈچی نبی دی جران والا ڈچی نبی دی جران والا آقا نے جد بھی حکم کیتا اے سن کے بلال اے دوڑ پیا چلتا ہے اس زمین اوپر جنتاں دے وچ شور پیا بلال سونے دا چوکیدار بلال سونے دا چوکیدار چوکیدار باوقار کافر علی ننگی تلوار امیہ تے ٹکڑے کر وکھائے امیہ تے ٹکڑے کر وکھائے جنگ بدر وچ جوڑ پیا چلتا ہے اس زمین اوپر جنتاں دے وچ شور پیا جناب بلال دا مقام تک میرے بلال دی عظمت شان ویکھ جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ چل دے بیت اللہ مکے دیاں گلیاں اندر پیراں دی آواز نال اپنے جنت اندر پہنچا دتی ہے بلال دا عمل ہے اے بلال دا پیار ہے اے بلال دی عظمت ہے اے بلال دا مقام ہے اے بلال نبی نال پیار کیتا تے نبی بلال نال پیار کیتا رب کہندے نے سونیا جڑے تیرے بیلی نے او میں رب دے وی اور نبی دا بیلی بن کے دے ویکھنا قرآن کہتا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اور لوگوں جڑا چاہتا ہے کائنات دا رب میرا بیلی بن جائے انہوں چاہیے کہ نبی نال پیار کر کائنات دا رب تیرے نال پیار کرے گا اللہ اسی تھوڑے لالچی دے بندے ہاں اسی منافع چاہتے ہیں اسی وعدہ چاہتے ہیں اسا نبی نال پیار کیتا تو ساڈے نال کر لیا وعدے اندر کی ہے اللہ فرماتے ہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اے بندے تیری زندگی دے گناہ سارے معاف کر کے قیامت والے دن تیرو جنت دا داخلہ نصیب کر نبی نال پیار کرو تے صحیح نبی نال محبت کر تے صحیح اے نہیں کہ نبی نال پیار بھی ہوئے تے نال دوجے کام بھی چلدے رہن پھر کام چلنا اللہ تیرے نبی پاک نال پکا سچا پیار کرن دی توفیق عطا فرمائے ہن جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ دیکھو ڈگریاں جناب بلال دیاں جناب بلال سید المؤذنین بھی نے جناب بلال نبی دا جنہ جیب خرچ ہوندا میرے بلال دے کول ہوندا میرے محبوب نبی جدوں کتے جنگ تے جاندے بلال نبی دے نال ہوندا میرے نبی کتے خیمے دے اندر ہوندے باہر چوکیدار میرا بلال ہوندا میرے نبی نے کتے عورتاں درس دین واسطے جانا میرے نبی فرمایا کرتے بلال یار میرے نال دور چل میرے محبوب جتھے جاندے بلال نبی دے نال نال جایا کردا الغرض میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قیامت کا دن ہوئے گا
لوگ اپنے اپنے عملوں کے مطابق جنت اندر اپنے اپنے مقام پاندے ہوں گے. میرے نبی فرماتے ہیں جدو میرا بلال سونا جنت اندر جائے گا نا میرا بلال کلا نہیں ہوئے گا. میرے بلال دیا سیڑا تے المؤذن اطول اعناقا یوم القیامہ بڑیاں بڑیاں لمبیاں گردناں والے مؤذن ہوں گے. سونیا اے لمبیاں گردناں کیوں ہوں گیاں؟ میرے نبی فرماتے نے میرے امتی جڑے 5 وقت دے نمازی ہوں گے نا اے میں پہچانا گا انہاں دے آلات چمکدے ہون گے کہ جنہاں دیا گردناں لمبیاں ہون گیاں او میری امت دے سارے بانگے ہون گے. اے سارے دے سارے مؤذن سارے دے سارے بانگے میرے بلال دے آسے پاسے ہون گے. میرے بلال ان سواری تے سوار ہون گے تے بلال جنت اندر جان گے. سواری کوئی عام سواری نہیں ہوئے گی. میرے محبوب فرماتے نے جڑی سواری تے بلال سوار ہو گئے جنت اندر جائے گا اس سواری دے قدم سونے دے قدم سونے دے قدمہ والی سواری پورے پروٹوکول استقبال نال میرا بلال جنت اندر جائے گا. اور بھائیو دے بلال نے نبی نال پیار کیتا ہے تے نبی بھی بلال نال پیار کیتا ہے. کائنات دے رب بھی بلال نال پیار کیتا ہے. تے چاہندے ہو کائنات دا رب تیرے میرے تے راضی ہو جائے تے چاہندے ہو کائنات دا رب تیرے میرے نال پیار کر لے تے پھر جناب بلال دی طرح نبی نال پیار کر. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں کرتا پہن لو محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.